ایران امریکہ حتمی معاہدے لئی 60 روزہ روڈ میپ منظور۔ تکنیکی مذاکرات رواں ہفتے برگن سٹاک ریزورٹ وچ ہی جاری رہن گے۔ مذاکرات دی نگرانی لئی اعلیٰ سطحی کمیٹی دے قیام تے اتفاق۔ سوئٹزرلینڈ وچ امریکہ ایران مذاکرات دا پہلا دور مکمل۔ پاکستان تے قطر دا مشترکہ اعلامیہ جاری۔ دفتر خارجہ دے مطابق آبنائے ہرمز وچ تجارتی جہازاں دی آمد و رفت لئی رابطہ لائن قائم۔ لبنان وچ جنگ بندی تے عمل درآمد لئی ڈی کنفلکشن سیل بناؤن تے اتفاق۔ ڈی کنفلکشن سیل وچ لبنان تے ثالث ملک شامل ہون گے۔ قطری وزارت خارجہ دے بیان وچ ایہہ وی آکھیا گیا ہے کہ ایٹمی پروگرام تے پابندیاں توں متعلق ورکنگ گروپس تشکیل دتے جان گے۔ ثالث ملک تعمیری مذاکرات اگے ودھاؤن لئی کوششاں جاری رکھن گے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا کہ پاکستان تے قطر دی ثالثی وچ لبنان جنگ دے خاتمے لئی وڈی پیش رفت ہوئی ہے۔ ایران دے تیل تے پیٹرو کیمیکل برآمدات تے پابندیاں ختم کر دتیاں گئیاں۔ بحری ناکہ بندی چک لئی گئی ہے۔ کجھ منجمد اثاثے بحال کر دتے گئے نیں۔ ایران دی ترقی تے تعمیر نو دا وڈا منصوبہ شروع کیتا جائے گا۔ لبنان ڈی کنفلکشن سیل معاہدے دا پہلا وڈا امتحان ہوئے گا۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی نے آکھیا کہ مفاہمتی یادداشت دے مؤثر نفاذ لئی تکنیکی ٹیماں اج توں اپنا کم جاری رکھن گیاں۔ عملی تے تکنیکی پہلوآں تے اجے کم باقی ہے۔ سوئٹزرلینڈ مذاکرات تے وائٹ ہاؤس دا فوری تبصرے توں گریز۔ امریکی سفارتکار دا آکھنا ہے کہ ایران نال مذاکرات وچ آبنائے ہرمز کھلا رکھن تے چنگی پیش رفت ہوئی ہے۔ گل بات مثبت رہی تے فریقین نے لبنان وچ جنگ بندی مؤثر بنان تے زور دتا ہے۔ مذاکرات وچ لبنان وچ کشیدگی گھٹ رکھن دے طریقہ کار تے وی گل بات۔ امریکہ نے واضح کیتا کہ آبنائے ہرمز نوں مکمل طور تے کھلا ویکھنا چاہندا ہے۔ سیاسی قیادت نے تکنیکی ٹیماں دے وچکار آئندہ رابطیاں دے فریم ورک تے وی اتفاق ہویا۔ فریقین پیش رفت تے مطمئن دکھائی دتے۔ پاکستان تے قطر دی ثالثی وچ امریکہ تے ایران دے وچکار براہ راست مذاکرات۔ ایم او you they بعد باضابطہ مذاکرات سوئٹزرلینڈ دے علاقے برگن سٹاک وچ ہوئے۔ پاکستان ولوں وزیراعظم شہباز شریف، فیلڈ مارشل عاصم منیر تے وزیر داخلہ محسن نقوی مذاکرات وچ شامل رہے۔ امریکی وفد دی قیادت جے ڈی وینس تے ایرانی وفد دی قیادت باقر قالیباف نے کیتی۔ مذاکرات وچ قطری وزیراعظم شیخ محمد بن عبدالرحمن وی شریک ہوئے۔ وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل سید عاصم منیر نے فریقین دا پرجوش استقبال کیتا۔ تاریخی مناظر دنیا بھر دی توجہ دا مرکز رہے۔ وزیراعظم شہباز شریف نے مذاکرات نوں عالمی امن لئی اہم موقع قرار دے دتا۔ کانفرنس ہال وچ گل بات کردے ہوئے شہباز شریف نے آکھیا، فیلڈ مارشل عاصم منیر دا مذاکرات لئی اہم کردار ہے۔ اسی مل کے دنیا وچ اتحاد قائم کر سکدے ہاں۔ صحافیاں نال گل بات وچ آکھیا، صدر ٹرمپ امن پسند شخصیت نیں۔ امریکی صدر نے بھارت تے پاک جنگ بندی وچ اہم کردار ادا کیتا ہے۔ دوویں ملک ایٹمی تصادم دے انتہائی نیڑے اپڑ چکے سن۔ امریکی صدر نے کروڑاں انساناں دی زندگیاں بچاؤن وچ اہم کردار ادا کیتا۔ وزیراعظم نے آکھیا، ایرانی سپیکر باقر قالیباف تے ایرانی قیادت خطے وچ امن لئی مخلص ہے۔ امریکی نائب صدر جے ڈی وینس نے آکھیا کہ خطے وچ سفارتکاری نال تبدیلی لیانا چاہندے ہاں، ایران نال نویں سرے توں تعلقات بنا سکنے ہاں، ایرانی قیادت علاقائی عدم استحکام دا سبب نہ بنے، جوہری پروگرام چھڈ دے تے تعلقات قائم ہو سکدے نیں۔ قطری وزیراعظم شیخ محمد بن عبدالرحمن دا شہباز شریف تے فیلڈ مارشل نوں خراج تحسین۔ مذاکرات توں پہلے کانفرنس ہال وچ گل بات کردے ہوئے آکھیا، ایہہ شروعات ہے، اسی اپنے خطے دے بہتر مستقبل لئی کم کر رہے ہاں۔ سوشل میڈیا پیغام وچ آکھیا، مذاکرات دے انعقاد دا خیر مقدم کردے ہاں۔ مفاہمت دے حصول وچ پاکستان دے کردار نوں وی سراہیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی ایران نوں دوبارہ تباہ کرن دی دھمکی۔ آکھیا، ایران فوری طور تے لبنان وچ اپنی پراکسیز نوں میزائل پیدا کرن توں روکے، انج نہ کیتا تے اسی ایران تے دوبارہ بہت سخت حملہ کراں گے۔ فاکس نیوز نال گل بات وچ آکھیا، ہفتے دے دیہاڑے آبنائے ہرمز توں 19 ملین بیرل تیل دی ترسیل ہوئی۔ آبنائے ہرمز دا ٹول اسی جمع کراں گے۔ جے اسی چاہیے تے آبنائے ہرمز the control سنبھال سکدے ہاں۔ 60 دیہاڑے جنگ بندی تے مذاکرات محض اک آپشن ہے۔ اس آپشن دے بعد میں جو چاہاں کر سکدا واں۔ اسیں امریکی دھمکیاں نوں کوئی اہمیت نہیں دیندے۔ ٹرمپ دی دھمکیاں وچ اثر ہوندا تے اوہ بے بس نہ ہوندا۔ ٹرمپ دے بیان تے ایرانی مذاکراتی وفد دے سربراہ باقر قالیباف دی تنبیہ، آکھیا کہ ایرانی مسلح افواج مختلف انداز وچ جواب دین لئی تیار نیں۔ ترجمان ایرانی قومی سلامتی کمیٹی ابراہیم رضائی نے ٹرمپ نوں نادان شخص کہہ دتا۔ آکھیا، ٹرمپ دیاں دھمکیاں تے بھڑکاں دی تاثیر ختم ہو چکی ہے۔ ایہناں دے کول صلاحیت ہوندی تے دوران جنگ ہرمز the control کجھ لمحیاں لئی ہی سہی سنبھال لیندے۔ ٹرمپ دے بیان دے بعد سوئٹزرلینڈ وچ جاری مذاکرات وچ تعطل آیا تے ایران نے بیان تے سخت احتجاج کیتا۔ امریکہ ایران مذاکرات وچ مثبت پیش رفت دے اثرات۔ عالمی منڈی وچ خام تیل دیاں قیمتاں وچ ہور کمی۔ برینٹ کروڈ 79 ڈالر 44 سینٹ فی بیرل دی سطح تے آ گیا۔ WTI دی قیمت 75 ڈالر 61 سینٹ ہو گئی ہے۔ مربن کروڈ تے 73 ڈالر 63 سینٹ وچ سودے۔ پاکستان سٹاک ایکسچینج وچ کاروبار دے آغاز وچ تیزی۔ 100 انڈیکس وچ 1500 توں ودھ پوائنٹس دا اضافہ۔ گلگت بلتستان اسمبلی دے 30 نوٹیفائیڈ ارکان نے حلف چک لیا۔ سپیکر نذیر احمد ایڈووکیٹ نے نومنتخب ارکان توں حلف لیا۔ گورنر GB Mehdi شاہ وی حلف برداری وچ موجود رہے۔ سپیکر، ڈپٹی سپیکر تے قائد ایوان دا انتخاب عمل وچ لیایا جائے گا۔ ہن تک 24 وچوں 21 جنرل نشستاں دا نوٹیفکیشن ہو چکیا۔ ساریاں نو مخصوص نشستاں وی الاٹ ہو چکیاں۔ 33 رکنی اسمبلی وچ پیپلز پارٹی 13 نشستاں نال ساریاں توں وڈی جماعت، مسلم لیگ ن دیاں نو، استحکام پاکستان پارٹی دیاں چھ نشستاں، MWM تے PTI حمایت یافتہ آزاد امیدوار دی اک اک نشست۔ سپریم کورٹ دے سینئر جج جسٹس منیب اختر نے قائم مقام چیف جسٹس پاکستان دا حلف چک لیا۔ جسٹس محمد شفیع صدیقی نے حلف لیا۔ حلف برداری دی پروقار تقریب سپریم کورٹ رجسٹری کراچی وچ ہوئی۔ چیف جسٹس پاکستان یحییٰ آفریدی دی بیرون ملک موجودگی دے باعث جسٹس منیب اختر قائم مقام چیف جسٹس رہن گے۔ لگژری گڈیاں تے 30 توں 40% کسٹم ڈیوٹی عائد، 86 توں 92% سپیشل ایکسائز ڈیوٹی وی عائد۔ الیکٹرک گڈیاں دے درآمدی پرزیاں تے 1 سال لئی 1% سیلز ٹیکس وچ توسیع، قومی اسمبلی دی خزانہ کمیٹی نے منظوری دے دتی۔ FBR حکام نے دسیا کہ وڈیاں EV گڈیاں دی درآمد تے 30 توں 40% کسٹم ڈیوٹی عائد ہوئے گی۔ 75,000 ڈالر مالیت دی EV تے 30% کسٹم ڈیوٹی دی تجویز، درآمدی موبائل فون تے 20% ریگولیٹری ڈیوٹی وچ کمی دی یقین دہانی۔ حج 2027 دی رجسٹریشن دا آغاز ہو گیا۔ رجسٹریشن پہلے آؤ پہلے پاؤ دی بنیاد تے ہوئے گی۔ سرکاری تے نجی حج سکیم لئی رجسٹریشن لازمی قرار۔ اکو ہی خاندان دے افراد نوں سانجھی رجسٹریشن کراؤن دی سہولت۔ لانچنگ تقریب نال خطاب کردے ہوئے وفاقی وزیر مذہبی امور سردار یوسف آکھدے نیں کہ عازمین گھر بیٹھے آن لائن رجسٹریشن کرا سکن گے۔ پاسپورٹ دی میعاد گھٹ توں گھٹ 26 نومبر 2027 تک ہونی چاہیدی ہے۔ لاہور وچ سورج تے بدلاں دی اکھ مچولی۔ پچھلے دیہاڑے وی آندھی تے بارش نال گرمی دی شدت وچ کمی۔ پنجاب دے مختلف شہراں وچ بارش تے ژالہ باری۔ DG Khan, Multan، Taunsa, Narowal, عارف والا وچ بدل وسے۔ نشیبی علاقے زیر آب۔ خانیوال، کامونکی، بچیانہ، اچ شریف وچ وی رم جھم۔ ایبٹ آباد وچ ہنیری تے گرج چمک دے نال موسلادھار بارش ہوئی۔ ایران امریکہ معاہدے دے باوجود اسرائیلی وزیراعظم دی ہٹ دھرمی۔ لبنان وچ سیکیورٹی زون تے قبضہ برقرار رکھن دا اعلان۔ آکھیا، اسی لبنان وچ سیکیورٹی زون قائم کیتا ہے، اپنی عوام دے تحفظ لئی جنا ویلا درکار ہوئے گا لواں گے۔ دوجے پاسے اسرائیل دے لبنان تے حملے جاری، ہور ست افراد جاں بحق ہوئے۔ غزہ وچ وی حملے، نو فلسطینی شہید، 41 زخمی۔ حزب اللہ دے سربراہ نعیم قاسم نے آکھیا کہ اسرائیل لبنان وچ اپنی موجودگی برقرار نہیں رکھ سکدا۔ لبنان جنگ بندی دی کسے وی خلاف ورزی دا جواب دواں گے۔ نیتن یاہو نے ٹرمپ نوں ایران دے خلاف جارحیت لئی آمادہ تے کر لیا، لیکن فائدہ نہیں ہویا۔ اج ایران پہلے توں کدھرے زیادہ مضبوط ہے۔ دوجے پاسے پاسداران انقلاب تے قدس فورس دے سربراہ اسماعیل قاآنی نے آکھیا کہ اسرائیلی فوجی جنوبی لبنان توں باہر نکل جان یا فیر 2000 ورگی بے عزتی چک کے نکلنا ہوئے گا۔ فیصلہ اسرائیل نے کرنا ہے۔